پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر دے منصفانہ حل تھی بغیر جنوبی ایشیا وچ مستقل امن دا قیام ناممکن ہے۔ علاقائی امن مقبوضہ جموں کشمیر دے عوام دی امیداں اور خواہشات کے مطابق تنازع کشمیر دے حل دے اتے منحصر ہے۔ مودی حکومت کشمیری عوام دے ناقابل تنسیق حق خود ارادیت تے حصول دی جدوجہد کو دبا نہیں سکتی۔ کشمیریوں کو اقوام متحدہ دی قراردادوں کے مطابق تنازع کشمیر دا حل تلاش کرنا حق ہے۔ بھارت کو یاد رکھنا چاہیے کہ اس کی جابرانہ پالیسیاں مقبوضہ جموں کشمیر میں کدے بھی کامیاب نہیں ہو سکتی۔ بھارت کے جابرانہ اور غیر حقیقت پسندانہ رویے سن مقبوضہ جموں کشمیر کو ایٹمی فلش پوائنٹ بٹا کے دا ہے، جڑا کہ جنوبی ایشیا دے واسطے بہت بڑا خطرہ بن چکا ہے۔ اقوام متحدہ اور بڑی طاقتاں اپنا اثر رسوخ استعمال کر کے خطے میں ایٹمی جنگ دے ممکنہ خطرات کو ٹالن۔ اقوام متحدہ کو اپنی قراردادوں کے مطابق تنازع کشمیر دے حل وچ مدد کے واسطے اپنا مؤثر کردار ادا کرنا ہو سی۔ عالمی برادری دی ذمہ داری ہے کہ وہ جنوبی ایشیا وچ مستقل امن دے قیام دے واسطے تنازع کشمیر دے حل وچ مدد کرن۔ بھارت تے واضح کیتا جلے کہ وہ تنازع کشمیر دے حل دے واسطے اقوام متحدہ وچ پوری دنیا دے سامنے کشمیری عوام دے نال کیتے گئے اپنے وعدوں کو پورا کرے۔ بھارتی پولیس دے انویسٹیگیشن یونٹ SIA سن جموں خطے دے ضلع رامبن وچ 3 لوکاں دی غیر منقولہ جائیداداں تحریک آزادی کشمیر دی انہاں دی وابستگی دے الزام وچ ضبط کر کے دیاں ہیں۔ ان جائیداداں وچ عبدالمجید لون دا 1 منزلہ مکان، محمد فاروق دا گھر اور شاہد الدین دی دواواں دی دکان بھی شامل ہے۔ بھارتی حکومت پہلے تھی سرینگر وچ کل جماعتی یورت کانفرنس دے صدر دفتر جماعت اسلامی مقبوضہ جموں کشمیر اور اس دے رہنماواں کارکناں اور پورے مقبوضہ جموں کشمیر وچ 2 لوکاں دی درجناں جائیداداں اور زمیناں ضبط کر چکی ہیں۔ ضلع اسلام آباد دے حسن پورہ بہاڑا وچ گزری شام نامعلوم مسلح افراد دے ایک سابق پولیس کانسٹیبل علی محمد گنئی دے بیٹے آصف علی گنئی دے اتے فائرنگ کر کے اس کو زخمی کر کے دا ہے۔